شام دا جنگل دا نکل گئی غرد خدا امام دیرو رو کیا دن دا دی انتا دا اور کر اٹھارا پھر آمدی بھائڑے دادی متائیں دا کبران دوے متائیں دا الفیہ پھر آلائے آوے متائیں دا فالی نجب بابا علی لائے آوے جوانو بزرگاں جڑے ویلے کوئی نہیں آیا او ابا موڑیا تو لہائیس جنت کربلا تو لے کے شام تک دیا دھوڑا پیو یا دھوڑ چند کے پردے دے اندروں ہاتھ ودا کیا دن دادی پپی نو آگ تو امیر پیو دی دیئے میں غریب حسین دا پتران دادی پپی نو آگ وطن دے مریا تیرے مرن دے پول پائے وجینا آج اکبر ہوئے آج چاچا غازی ہوئے آتن سوڑا کفن پوامینا جمانو بزرگاؤں سوڑا مل گیا کفن کوئی ایسا گھر نہیں جڑا موت دور ہوئے کفن دے بعد کیڑی شاید ضرورت چار پائی دیکھنا کوئی چار پائی کوئی نہیں مالک درجات بلند کرے قبلہ نسیم عباس صاحب دے او فرمین دے انہیں پانچ لکڑیاں پیوت پتران جنگل چوکٹیاں کی دیا اٹھارہ بیراوان دی بہن دا جنادہ سجاد پانچ لکڑیاں دے رکھیا آسمان دمو کر گیا دن میرا اللہ ہون راضی ہے او میرا اللہ ہون مر گئی ہے جنی مادہ جنادہ ادھرات لے اٹھیا مالک پر سے قبول فرماوے مالک عبادت قبول فرماوے پانچ لکڑیاں دے سجاد پھپی دا میت رکھیا عرش دے وسدیاں دی دی دا بھائی جان میت رکھیا آسمان دا منہ کر گیا دا میرا اللہ ہون راضی ہے او میرا اللہ او مر گئی ہے جدی ماد جنازاد رات لے اٹھیا جوانوں بزرگوں کوئی ایسا گھر نہیں جڑا موت تو دور ہوئے کسے دا مر ونجے جنازہ چامن والے کتنے بندے ہوں دن چار ہوں دن چار نہ ہوئے تب دو ضرور ہوں دن ذکر دی قسمے پپی دے میاد سرانے بے کے رات رو کیا دا میرا اللہ میں غریب او میرا اللہ میں غریب میرے نال جنادہ چھوا منا لائی کوئی نہیں فضا دیئے ساڑھ مار اندوار سکوں اے کوئی بے وارس او جمانو بزرگوں مدینی علمو کر کے آدن نانا دھیر رول کے مر گئی دو جمین کر کے آدن دادا جڑی تیرے سامنے آمن تو شرم دی آئی او دھی دنیا تو ٹھر گئی ہے اگلا مین ہون سجاد مین درخ بدلے کربلا او دے پاسے موں پھر گئی ہے اچھا مین کر کے آدن بابا آدھی بھائی وال مین مر گئی ہے اگلا مین کی تیز چاچا غازی جند پردیاں دا زامن آوے مرشدادی تر گئی ہے اگلا مین کی تیز اکبر برا پالن علی ماں دنیا تو تر گئی ہے شپیر اکبر دے سینے تے ہاتھ رکھے رو رو کے پیادن تیرا وعدہ نال او پھپی دے تیرا رات کو میا او پرانا دیا میں یاد آگی ہے رو دوی پینت رو رو کے پیدن اکبر اٹھی چھوڑ و مدار آشام و جائے میرے نانے دی تصویر اممہ مر گئی ہے ہے وہ شام دے بچاو لیلہ دا بدار رو رو کے پیدن کھڑا حکلا دے دے